دنیا وچ وسدے پنجابی زبان تے ادب نال پیار کرن والے سارے سجناں متراں نوں مسعود صفدر دی طرفوں سلامتی دیاں ڈھیر دعاواں۔ اک پنجابی غزل تہاڈی خدمت وچ لے کے حاضر ہاں۔ ایہہ میری جیہڑی، جدوں پنجابی لکھنا شروع کیتا، ایہہ پہلی پنجابی غزل سی جیہڑی میں لکھی۔ جیہڑے پہلے پنجابی چ شعر کہے، اوہ ایہہ غزل سی جیہڑی تہاڈی خدمت وچ پیش کر رہیا کہ چل ویری ایسی چال گیا، چل ویری ایسی چال گیا، میرا یار رقیب دے نال گیا۔ میں رہ گیا وچ اڈیکاں دے، میں رہ گیا وچ اڈیکاں دے، اوہ ہس کے مینوں ٹال گیا۔ میں رہ گیا وچ اڈیکاں دے، اوہ ہس کے مینوں ٹال گیا۔ نہ مینوں صبر آرام آوے، نہ مینوں صبر آرام آوے، ہو بھیڑا عشق چ حال گیا۔ نہ مینوں صبر آرام آوے، ہو بھیڑا عشق چ حال گیا۔ تے جیہنوں ویکھے بن نہیں جیندے ساں، اوہ جیہنوں ویکھے بن نہیں جیندے ساں، بن ویکھیاں پورا سال گیا۔ جیہنوں ویکھے بن نہیں جیندے ساں، بن ویکھیاں پورا سال گیا۔ تے ساری عمر نہ مینوں جواب آیا، ساری عمر نہ مینوں جواب آیا، اوہ کر کے اک سوال گیا۔ ساری عمر نہ مینوں جواب آیا، اوہ کر کے اک سوال گیا۔ جیہڑی اگ مسعود بجھائی سی، جیہڑی اگ مسعود بجھائی سی، اوہ پھوکاں مار کے بال گیا۔ جیہڑی اگ مسعود بجھائی سی، اوہ پھوکاں مار کے بال گیا۔ چل ویری ایسی چال گیا، میرا یار رقیب دے نال گیا۔ بہت شکریہ جی۔